کہ دعا منگتا بیٹھا جتنے بیٹھے ہو مالک تو کربلا دی زیارت نصیب فرما۔ میں جدن کربلا 2018-40 کیتا بات اندے بعد حالات ہی ایسے ہو گئے جنہ جنہ تے بی بی دی مہر ہی وہ ویندے پین تو ساڑی نہیں منظوری اسی نہیں جا سکتے تو الحمدللہ پورے ملک وچ ایک مشی والا سلسلہ جاری ہے۔ غریباں واسطے تے ہی کربلا ہے جڑے پیدل ہی ٹرن ساڑے چکوال تلا گنگ تو چکوال تو بلکسر جتھے ذریعے مولا عباس بنی ہوئی ہے تو سوشل میڈیا تے ڈٹھا ہو سی بڑے کئی لکھاں دا اجتماع ہے۔ میں جداں گیا نا علی بھائی کربلا مولا حسین دے حرم وچ نا حدیثاں لکھی ہوئی اور جس کتاب وچوں حدیثاں اکاؤنٹ کیتیاں گئیں اس کتاب دا نام ہے کامل زہرا میرے کول موجود ہے۔ او حدیثاں لکھیاں اندے چوں میں ایک حدیث پڑھی بعد میں پاکستانی طالب علم کو دا ترجمہ کروایا اتھے ہی میں کرے سن تو جنت بن ویسی مولا فرمائے دین جیڑا مومن کربلا میرے دادے حسین دا زوار ہو سی اندے اگلے پچھلے گناہ معاف ہو گئے سی۔ تھوڑی مرضی ہے تھوڑی مرضی ہے تھوڑی مرضی ہے۔ اگلے پچھلے گناہ معاف ہو گئے۔ ادھائے مطلب نہیں بندہ کربلا تو آوے تے گناہ شروع کر دے۔ زواری کرنی سوکھی زواری بچانی اوکھی۔ جڑے گئے ہو مالک توڑا کربلا لا وضو قبر تک قائم رکھے۔ زواری کرنی سوکھی بچانی اوکھی۔ بندہ زواری کر کے بھی 500 دی شے 5000 دی ویچے کیا زواری دا فائدہ ہے؟ دنیا دے حق کھا ونجے زواری دا فائدہ ہے؟ اچھا مجلس تا مقصد ہے نہیں کہ بندہ آوے دو چار گلنا کر کے تے نعرے مروا کے تے ٹور ونجے مجلس تا مقصد ہے بندہ کوئی پیغام دے کے جاوے۔ معصوم دی طرفوں منع کیتا گیا جداں کربلا آؤ گوشت نہ کھاؤ۔ بیٹھے ہو معصوم دی طرفوں منع اونا لوگاں واسطے نہیں جڑے کربلا ہوندے جڑے اتھوں نیت کر کے کسے کنٹری چ ونجن انہاں واسطے اے منع ہے کربلا گوشت نہیں کھانا۔ میں اپنی اکھاں نال ڈٹھا اگر سلاراں دال پکائی تے زوارا منہ پرے کر لے زواری ضائع ہو گئی۔ کئی مومناں نوں میں ہوٹلاں تو لڑدا ڈٹھا سلاراں نال بھی تساں ہوٹل ٹھیک نہیں دیتے کیا انہاں دی زواری ہے؟ او بھائی اتھے تے میں ڈٹھا ایسے مومن ڈٹھے جڑے بین الحرمین تھلے مٹی تے ستے پے اور کربلا دا موعظہ تو سنے دا نجف تو کربلا توڑی جو زہیب حسن اپنی اکھاں نال ڈٹھا کوئی غریب بندہ ہوئے نا غریب بندہ فضائل دی گل ہے معراج ہوئے سی غریب بندہ ہوئے کسے امیر دا ون کے ترلا کر دے میں غریب ہاں میرے کو پیسے کوئی نہیں میں کو پیسے دے میں روٹی کھانی۔ نجف تو کربلا توڑی تساں سلطان کربلا دا موعظہ ویکھو امیر ترین لوگ نواب ترین لوگ غریباں دے قدمہ تے ہاتھ لا کے آدن آج ساڑھے موقع بچو کھانا کھا رہے۔ چلو کوئی تو ہو سی قیمت دے مانڈلا گل فضائل دیئے تساں بڑی سونی اور یاد رکھے جڑا بندہ کربلا گیا 40 تے گیا تائید کرے سی کربلا ویچ منگنا نہیں پوندا جو مومن سوچ دے سائیں عطا کر چھوڑے جو میں نجف تو کربلا تے سفر کیتا 85-90 کلومیٹر بن دے 3 دن ساڑے لگے اور میں ڈٹھا نا بھائی جان زیادہ جڑے ماتمی ہیں وہ ایرانی ہیں یا حسین دی صدا پہ دینا یا حسین دی ہر ٹائم صدا پہ دینا ان پاکستانی بھی ڈھیر سارے لیکن ایرانیاں دی زیادہ تعداد ہے ساڑھے پاکستان دے دوست ہیں جڑے قوم وچ پڑھ دیں میں انہوں تے سوال کیتا بھئی اے ایرانیاں دی بڑی تعداد ہے بڑے ماتم پہ کریں دیں یہ دی وجہ کیا ہے انہوں نے کہا یہ سارے مقلد ہیں آغا مجتہد آغا وحید خرسانی دے میں کہ میں تیری گال دی سمجھ نہیں آئی اس ہے کہ جی ایک بندہ پاکستان ہی چو گیا اس آغا مجتہد وحید خرسانی تے سوال کیتا بھئی ساڑھے ملک پہ بڑی زنجیر زنی بڑے لوگ ماتم ہی کریں دیں تساں مجتہد ہو کیا امام حسین دا ماتم کرنا حلال ہے یا حرام ہے پتہ لگ ویسی رسول نگر وچ ماتمی کتھے کتھے بیٹھا وحید خرسانی مجتہد ہو کے پہ فرمائے دے ایک کو لفظ وچ سارا مسئلہ حل کر دیتا اس ہے کہ پریشان نہ ہو حلالیاں واسطے حلال ہے حرامیاں واسطے حرام ہے ہاتھ اٹھائے شاءاللہ علی اکبر دے بابے دی ذری نال واسطے اسے کیا مسئلے دی گال ہی کوئی نہیں حلالیاں واسطے حلال حرامیاں واسطے حرام تو کربلا دے وچ ایک جڑا میرے اپنے نال معجزہ ہویا
تو سنیں دے بعد ایک روایت ختم میری ملی. ایک میں بلکہ ہر ممبر تے آکھیا اگوں میرے کو موبائل آئی, موبائل دے وچ ویڈیو بھی موجود آئی. وہ محرم وچ اسی لاہور دے پتوں کی پڑھ دے تے ایک رات سن ڈکیتی پئی, وہ سارا موبائل تے ہر شے لے گئے. تو وہ باقاعدہ علی بھائی ریکارڈنگ موجود آئی, ویڈیو ریکارڈنگ. ایک بندہ میرے کو ملیا حرم وچ 20 سفر مولا دی زری تے حرم وچ ملیا, چکوال دا, خیر خیریت سلام دعا ہویا. میں کہ تو کیویں آیا؟ اس ہے کہ جی میرا پتر ہے 7 سال ہو گئے معذور ہے, ٹر نہیں سکتا, تو میں اس واسطے کربلا لے آیا. نال تسا ہو مولا دے ذاکر, مولا دے مداح ہو, تسا میرے پتر دی سفارش کرو. میں کہ جس بوئے تے آ گیا اتھے تے ملائکہ دیاں قطاراں لگیاں ہوئی ہیں, تیرے پتر نو صحت مل ویسی. اس ہے کہ نہیں میں کو پتہ ہے, میں کو یقین ہے, لیکن تسا مولا دے ذاکر ہو, تسا سفارش کرو. ہاں بہوں گناہ گار دیا بندہ, لیکن کدی آل محمد اگے جڑے کوئی التجا کراں تو انہیں خالی کدی نہیں موڑی. بندہ کوئی ہوئے نا, کوئی ایم پی اے کول ونجے, ایم این اے کول ونجے, وزیر کول ونجے, گھروں تساں باہر نکلو نا کسے کام بستے, کسے سیاسی دے بوئے تے, تواڈے ذہن وچ ایک سوچ ہو سی پتہ نہیں یہ صاحب میرا کام کرے سن نہ کرے سن, انہاں دا کوئی اعتبار تے نہیں ہوندا نا. بولو تو صحیح, الیکشن تو بعد تے انہاں دے منہ ہی پھیرو ہوندے, انجی گل ہے. تو میں بڑا مطمئن ہو کے بولے سی زبان جدا بولن سلطان نے کربلا نو چنگا لگدا ہے. ایک پاسوں دے پتر نو میں چایا, ایک پاسوں دے پیو نے چایا, اساں دوواں چاہ کے ذریعے امام حسین نال ماسچا کیتا. رسول نگر لیو ویندیوں ساڈے سہارے تے گیا, واپس وہ اپنے پیراں تے کھلو کے آ. سیدہ ضرور جاؤ کربلا, جنت ویکھو. ایک مومن نہیں, ختم بات, ایک مومن او ٹر گیا کربلا. کربلا جداں پہنچیا تے مولا دی او جنت ویکھی. کربلا جنت ہے نا. جنت کس نو آدیں؟ جتھے سکون ملے, جتھے بندے نو آرام ملے, جتھے چین ملے. چین کتھا ملے؟ جتھے میرا مولا حسین ملے. کربلا تو علاوہ جنت ہو رہی کوئی نہیں. 2:17 میں توڑے حوالے پہ کرنا. ایک شاعر نے, پتہ نہیں کس شاعر نے شعر لکھیا, میں کو بڑا پسند ہے. اس لکھیا راہ میں دیتی رہی آواز مجھے جنت, راہ میں دیتی رہی آواز مجھے جنت, میں نے مڑ کر بھی نہ دیکھا کربلا جاتے ہوئے. ہائے ہائے ہائے, میں نے مڑ کر بھی نہ دیکھا کربلا. اس بھائی جان حرم وچ بہ کے نا, حرم وچ بہ کے خط لکھیا وطن تے اپنی بیوی بچیاں دے. خط لکھدا پیا بھی تواڈی جتنی جائیداد ہے یا میری جتنی ہے بے شک ویچ چھوڑو, کیونکہ میں آ گیا جنت وچ تے ہن میں اس جنت چوں واپس ولنا کوئی نہیں. تسی آؤ تے تواڈی مرضی, نہ آؤ تے گلا کوئی نہیں. بے شک سونی داد ہون تک دے چکے ہو, اگلی 70 تے اے حوصلے نال سنے داد بے شک سنبھال کے رکھا ہے, جدہ نتیجہ دے ساوت بے شک دے چھوڑا ہے. لیکن گل نوکر دی غور نال سنے. اس اتھے بنا لئی ایک دکان کپڑے علی, کپڑا ویچ دائی, خرید کے وقت کپڑا ویچ دائی, دکان بنا لی. کام کیڑا کرے آ, سویرے آوے آ دکان کھولے آ, مزدوری کرے آ, تھوڑی دیر بعد 3 گھنٹیاں بعد دکان بند چکرے آ, وقت ذریعے عباس تے سجدہ دے وے آ, وقت اتھو ٹردہ ذریعے مولا حسین تے آوے. اے ریگولر روٹین دی بن گئی ڈیلی دی. مزدوری کریں دا ہی کپڑے لی دکان, ایک دیاڑے توجہ ہے جی میرے ساڑھوں, ایک دیاڑے نا اپنے دکان نو تالا چلایا, نیت کی تھی جو میں ونجا مولا حسین دی ذریعے تے, بڑا دھیان ہٹ گیا. تالا لا کے ٹریا جڑا ہن تک چپ بیٹھا ہے, ذرا ہن توجہ کرے. تالا لا کے ٹریا, نال دکان دے نال ہی کسائی دی دکان ہے, کساب دی گوشت بناؤں. اور کہ حاجی صاحب آج میں بڑا سونا گوشت بنایا ہے, اگر تون ضرورت ہے تون دے ماں. اس ہے کہ جے چنگا بنائی تو میں نے بھی 2 کلو تول دے. اس گوشت تول کے شاپر پا کے حاجی صاحب دے ہاتھ, حاجی صاحب گوشت شاپر چاہ کے سب تو پہلے آئے مولا عباس دی ذریعے تے, زیارت نامہ پڑھیا, سجدہ کیتا, سلام کیتا. بات اتھو نکل دے آگے ذریعے امام حسین تے
سجدہ کیتا سلام کیتا واپس آئے اپنے نوکر نو آدین اے گوشت لے ون گھر گھر والوں آگ جلدی تو جلدی کھانا تیار کر کے بھیجو نوکر ٹر گیا 2 گھنٹے گزر گئے کھانا نہ چاہیا نوکر نو آدھے ون پتہ کر دو 3 گھنٹے گزر گئے حجت نہ کھانا تیار ہو کے نہیں آیا ون پتہ تے کر خیریت ہے گھر آیا تھوڑی دیر بعد نوکر واپس والیا ہاتھ وچ ہوا گوشت لا چھاپر تو کہ کھانا کیوں نہیں پکیا نوکر آدھے گھر والے پہ آدھے نے گوشت تو پکدا ہی نہیں پیا ہائے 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 کہ یاد دن بھی ذاکر تے امتحان گننے آج میں تھوڑا امتحان پہ گندا تے ہر گل ہر بندے واسطے بھی نہیں ہوندی ہر بندہ ہر گل واسطے بھی نہیں ہوندا اسے کہ گوشت پکدا ہی نہیں پیا اسے کہ کیوں سا کہ جی پتہ نہیں کی ہو جائے گوشت جڑا پکدا ہی نہیں پیا غصہ آیا شاپر چاہ کے نال ہی دکان ہی قصاب دی انہوں ونج کے آدھے یار تائیں جو میں ہر ٹائم کٹھے رہندے ہاں ساڑیاں دکاناں بھی کٹھیاں تم میرے نال بھی دھوکھا کیتا ہے تم میرے نال بھی فراڈ کیتا ہے اسے کیا ہویا کی اسے کیا جڑا گوشت دیتے یہ تو پکدا ہی نہیں پیا اسے کیا باقی بھی میں گاہکاں نوں گوشت دیتا ہے جڑا تیرا ہے پتہ نہیں کیوں نہیں پکدا پیا دوویں لڑن لگ پے تواڈی چپ دی قسم کولوں گزر ہویا امام حسین دی زری دے خدام دا میں تھوڑی عظمت تمام پہ کرنا خدام دا گزر ہویا اس کیا ہن دوویں مومن پتہ نہیں کیوں پہ لڑتے ہیں کول آ کے آدھیں حاجی صاحب خیریت ہے لڑدے کیوں پہ فرمایا کیوں نہ لڑنا میں دے کول گوشت لیا پتہ نہیں کیوں جا گوشت دیتا جڑا گلدہ ہی نہیں پیا ہر ٹائم میرا تیندہ واسطہ ہے پتہ نہیں اس کیوں جا گوشت دیتا اس لئے ذریعے امام حسین دا خدام مسکرا کے آدھے حاجی صاحب جدہ تساں دکان چو گوشت چایا کیا سدھا تساں اپنے گھر گئے آئیو میرا اللہ سدھا تساں گھر سیر جو حلین دے پیو سیر وزنی ہوندہ ہے نکی جی زبان حلا لیا کرو او بھائی تو سدھا گھر گئی ہیں اسے کہ گھر تے نہ گیا ذریعے عباس تے گیا علی احمد جنت بانوے سی مجلس اگلی 70 تے فرمایا وال کن گیا اسے کہ جی وقت میں مولا حسین دی ذریعے تے گیا گال نوی ہوئے روایت نوی ہوئے چہرے پریشان ہوئے نے لو جی نتیجہ پہ دینا ہر دل وچ دعا نکل ویسی زوئے بسند حق وچ اسا کیا میں مولا عباس دی ذریعے تے گیا اس وقت ذریعے حسین دا خدا مسکرا کیا دے حاجی صاحب یاد رکھا ہے باویں کوئی حلال گوشت ہوئے اگر ذریعے حسین نال مس ہو گیا اندے تے آگ حرام ہوئے نہیں ہائے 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 نا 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 یہ توڑا معیار ہی نہیں سارے بولے سو رسول نگردہ پوری دنیا تے نام ہے توڑا معیار ہی نہیں اتنے وڈے مجمع چوں 10-12 بندیاں واہ کیتی دعا کیتی داد کیتی پچھلے بندے حجاں کنجوسی پہ کرنے میرا دل سارے عبادت شامل ہو ونجن او کیا جیڑا ذریعے حسین نال گوش مس ہو ونجے ہوں دیتے آگ حرام ہو ویندی ہے اور 14ویں صدی دا ملا تائیں بڑے فتوے لائے ہوئے جو یکم تو دا محرم تک رسول نگر علی ماتم ہی کریں دے رہن آج 20 سفر وات چوک کچھ بھائی کے مجلسی سن دے پین ماتم ہی پٹ دین انہا ونجنے ہی جہنم بچے اور 14ویں صدی دا ملا آزو ہے بسندی گال سن اور جیڑا حلال گوشت ذریعے حسین نال مس ہو ونجے او دیتے آگ حرام ہو ویندی ہے تے جن دے دل وچ قبر حسین ہوئے او کیوے جہنم جا سکتا مہربانی سیدار آلیو جیڑا ذریعے حسین نال گوشت مس ہو ونجے اون تے آگا حرام ہے تے جن دے دل وچ قبر حسین ہوئے او کیویں جہنم جا سکتے اپنے آپ نو ہی جو بناؤ جی میں کربلا لے چاندے جی میں کربلا لے چاندے میں ایک روایت پڑھ دا اور اتھو مصائب شروع پہ کرے نا ہر ذاکر یقیناً ہر ذاکر روایت پڑھی لیکن چلو تو آنی سن کیونکہ چیلم ہے چیلم ویسے جواب دیو چیلم 40 دن بعد ہوندہ یا سال بعد ہوندہ کیاں ہائی کیتی کیاں دی اکھاں جو آسو جاری ہو گئے مرحبا میں پتہ ہے تسا مصائب دے عاشق لوگو حقیقت تقیریہ کرن علی لوگو چیلم 40 دن بعد یا سال بعد 40 دن بعد ہوندے میں تو اندساں بہن دی مجبوری کیڑی گئی چیلم کیوں نہیں کیتا بہن دی مجبوری آئی ادوں بھرا دا پہلا چیلم آئی ادوں بہن دی پنجویں پیشی آئی سبحان اللہ سبحان اللہ سبحان ادوں بہن دی
पंजवीं पेशी है। ये जड़े जवार पे वेंदे ना 40 ते ये हुण फॉरवर्ड दौर है, हुण तो एडा औखा कोई नहीं, पासपोर्ट बनवाए तो लगे वजो। बड़ी औखी औखी बंदियां मोमना आज़ादारी की इन्हें पाबंदियां इतनियां लाइयां जड़ा जरिए हुसैन ते वैसे ही वो पुत्र कुर्बान करे सी। हर ज़ाकिर रिवायत पढ़ी है, 2 मोमिन टुर पे, 2 मोमिन करबला वाले पासे टुर पे मच्छी करेंदे। अचानक रात आ गई जंगल विच, परेशान हो गए। यकदम उन्होंने लाइटां नज़र आईयां, रोशनी नज़र आई। वो उस रोशनी की सिमत वाले पासे टुर पाए। ज़रा इमाम हुसैन दे जवार दा मकाम वेखी, जवार दा मकाम क्या है। वो आए तो अगे 2 दरवाजे, 2 घर हैं, 2 दे दरवाजे है। उन्होंने 2 दरवाज़ों ते दस्तक दी। कोई एक तो चलो बाहर सी आध रात वेले, यकदम 2 इराकी बाहर आए। उन्हें आखे कौन? उन्हें आखे असी इमाम दे जवार हैं। रात आ गई जंगल, हुण 2 प्यादे ने, एक प्यादा मेरे घर आ, दूजा प्यादा ना इंदे घर नहीं मेरे घर आ। 2 लड़न लग पे। अचानक एक इराकी दूसरे इराकी के कान में गल की, उस हाथ छोड़ दिता। उस आख्या बेशक मेरे घर ना इंदे घर लगा वन। उन्हें खाना रखिया, खाना खाओ। ये जवार आदि असी खाना ना खेंदे, पहले दस तो सही तू दे कान में गल केड़ी की है। पहले तो छुड़ेंदा ही नहीं, जदों तू कान में गल की साढ़े हाथ छोड़ देते हैं। उस आख्या गल ना पूछो, फरमाया इहो पुछनी है तू दे कान में केड़ी गल की है। सौखी नहीं बच्ची। जितने अज़ादार बैठे हो, इमाम हुसैन की जवारी का बड़ा मकाम है। उस वेले वो इराकी मुँह ते मातम करके आदा है, क्या दसा कुछ दिन पहले इस मेरा जवान पुत्र कतल किया है, इस जवान पुत्र कतल किया। मैं उनके कान में सिर्फ इतना आख्या, मैं तेन अपने पुत्र का कतल माफ़ करेंदा, हुसैन का जवार मेरा मेहमान बनेगा। भला भला जना है कि भला हो जी। अली दी धी तुम किसी का मोहताज न करें, क्योंकि चेलम में सारे चेलम मनावन आए बैठे हो। फ़कत एक जुमला, मुसीबत इतना रोसें जितना बिनते अली चाहती है। 5 सफ़र आध रात का टाइम, एक सिपाही याद है सज्जाद तेरी कैद रहा है, लगा वंज अपने वतन ते। वतन का नाम है रसूल नगर अलियो सैयद साजिदीन दी रात वधी। फरमाया केड़ा वतन? कहंदा वतन सैयद आदे मेरा इहो वतन है जिथा मेरी भैन दफन। फजाइल हर बंदे अपनी मर्जी नाल सुने, तो आसे पासे भी डिठा हो सी। मैं तो मना नहीं किया, मजबूर हूँ मसाए पे पढ़दा। जरा सारे ध्यान हटा के मेरे वाले पासे रखा है, थोड़ी बेवस इबादत हो वैसी। अच्छा कोई जाकिर मसाइब पढ़े ना, मसाइब पढ़े, कोई जाकिर गल करे मसाइब दी, बंदियां नूं नहीं भी रोमण आंदा। वैन करे जाकिर, कोई वैन करे मातमी नहीं रो सकते। बंद एक ऐसी इबादत है, बंद जदा जाकिर बंद पड़े ना, जेड़े नहीं भी रो सकते ना वो भी रो पाते। ये बंद एक ऐसी इबादत है। मैं एक बुजुर्गों का लिखा हुआ बंद पे पढ़दा, थोड़ी बेवस इबादत हो वैसी। जदा उस आख्या ना सज्जाद तेरी कैद छुट गई, हुण राजी है, हुण खुश है। सज्जाद दी रात वधी, जालम वाले पासे वेख के आदन मेरी कैद छुटे या कैद रवा। सैयद आदे मेरी जिंदगी कैद मुका गई। यार इन तो कहीं दा रियाया भी नहीं आता, जिमें कायनात दा वारस पे आदा है, कायनात ते उजड़े वस सन। सैयद आदे मेरे वसन दी उम्र 20 सफ़र है, बंदे अमीर बन के सुनते पे 70 पहाड़ मसाहिब दा। सैयद रो रो के आदा है मेरे जिगर को खा बाजार गया। भला वजना हाय की गए, मेरे जिगर को खा बाजार गया। दरबार च आउन दी मां गई। मैं नहीं पता मजलिस किथे किथे सैयद बैठे, जदा चौथी लैन पड़सा सईदा दी बेवासाई निकल वैसी। बाकिर दा बाबा रो रो के आता है मेरी छोटी बहन सकीना को जिंदान दी गर्मी खा। भला नहीं होंगे इस थोड़े मसाए यार, अगले साल हुआ रोसी जड़ा जींदा रोसी। सैयद रो के आता है मेरे जिगर को खा बाजार गया। दरबार च आउन दी मां गई, मेरी छोटी बहन मासूमा को जिंदान दी घर में खा गई। तेरा तो मेरा चौथा इमाम उत्थे आया जिथा उम्मल मसाइब मां बैठी है। अम्मा अम्मा कैद साड़ी छुट गई। अम्मा राह 2 वेंदे ने, एक सीधा मदीना एक करबला तो हो के मदीना। अम्मा दस तो सी केड़े राह वंजूं। अजा बीबी जवाब नहीं दिता, कंड पिछू किसे होर बीबी गल की। धी अली दी अज मैं कुछ मंगा मैं खुद से
پچھا منہ کر کے آدھی ہاں نا رباب منگنا رو کے آدھی ہے اپنے پتر نو آک اس رستے تو لے ونجے جتھا میری دھی دی قبر آوے بی بی آدھی پتر کربلا چھوڑیاں یا دھی شام سمائی سبحان اللہ اے اس تا نام مجلس ہے اور آخری بندے تک ہر بندہ غور نال سندہ ہی پیا ہے اور روندہ ہی پیا ہے اس تا نام مجلس ہے او میں قربان ونیا بی بی آدھی سجاد ونجنا میں کربلا بھراواں دا چیلم کرن بھی لیکن میری حسرت کچھ دن میں اور شام رہا ہوں اماں شام رہ کے کیا کرے سو جتنے ہلکے ماتمی یا حسین دی صدا دیں دے ہو ذرا سر چاہے اماں شام رہ کے کیا کرے سو فرمایا کیا دساں جداں دا تیڑا بابا گھوڑے تو لتھائے راج کے رونی نہیں میری حسرت کچھ دن شام رہا ہوں بھرا دی مکان جھلنا اماں شام دے تو ان مکان دے والا کون ہے فرمایا جدہ پہلی دفعہ آئی ان عورتوں میرا تعارف کوئی نہ ہا جو سلوک سمجھے نہ عورتیں میرے نال کیتا ہے لیکن جدہ نہ پتہ لگے نا جو مدینے والے محمد دیاں دھیاں ہیں میرے تو شرمندہ ہیں میرے تو معافی منگنا چاہتی ہیں اچھا ماں بھرا دی مکان جھلے سو کتھاں فرمایا شام دی گلی چھک مکان ہے اتھا ون کے بھرا دی مکان جھلے ساں ونج باکر اعلان کر کیڑا اعلان فرمایا ساڑی قید چھوٹ گئی میری ماں سارے دکھ پڑھنا چاہتی جس کسے مکان دیمنی ہوئے آونجے اتنے درد لے جے نال شام میں توڑے پنجویں امام اعلان کیتا کئی ہزار عورت اپنے اپنے گھراں چو باہر آ گئی کوئی توڑے امام دے کول آ کیا دیئے داستا سہی آدھ رات ویلے مدینے تو کیویں ٹورے ہو کوئی آدھی داستا سہی اکبر نو برچھی کیویں لگی ہاں کوئی آدھی داستا سہی غازی دے بازو قدم کیویں ہوئے امام فرمائے دے نتھا نہیں میرے نال آؤ میری دادی تو ان سارے دکھ سنے سی اگے کے امام ٹور پے پچھے پچھے شام دیاں عورتاں ٹور پئیاں میں کوئی پہلی دفعہ نہیں آیا اس علاقے میں تھوڑا مزاج جاندا میں پہلے آکھیا حقیقت تغیریہ کرن والے لوگ میرے سامنے بیٹھے ہو شریف ماتمی عزادار بیٹھے ہو میں کئی مجالس پڑھ بیٹھا تھوڑا مزاج جاندا میں تھوڑے مزاج دے حوالے نال ایک لفظ آداں ذرا وصول کرائے ہوں دے لفظ ہی ان مسئلے وچ روون واسطے اچانک عورتاں دے قدم رک گئے اس مکان دے دروازے کو تھوڑے پنجویں ماں مڑ کے ڈٹھا شام دیاں عورتاں پچھاں کھڑی ہیں مولا فرمائے نے رک کیوں گیو ایک شامی عورت اگاں ود کیا دیئے مسافر کہہ دی ٹر دی ہاں لیکن سن دستا سہی او دروازے تے ضعیف کون بیٹھا ہے تو سن چپ کر کے سنے محمد باقر تڑپ کے آدھیں او ضعیف نہیں میں غریب دا بابا سجا دے مرحبا مرحبا میری سینی نہ دا پرسا قبول فرمایا ایکو بازار کھا گئے پھوپیاں دے دربار کھا گئے امام فرمائے دے نتھے ہی رک ونجو پہلے میں اپنی ماں تو اجازت رہا ہوں سید الساجدین اتھے آئے جتھاں ام المسائے بی بی بیٹھی اماں توڑے باکر اتنا سونا اعلان کیتا اماں تو ان کئی عورتاں مکان دے ونائیاں بیٹھیاں کئی ہزار عورتاں اماں جے اجازت دے میں تو میں ساریاں عورتاں نو اندر لے آؤں فرمایا نہیں سجا ساریاں نہیں ایک ایک عورت اندر آوے اچھا میں فضائل تو پڑھنا نا میری کوشش ہوندی ہے ہر مجلس سے کوئی پیغام دے کے جاواں تو مسائب بھی کوشش ہوندی ہے اپنے ماتمیاں سے ایک پیغام دے کے جاواں کئی بندے گھروں مجلس سے چاندیں بھئی رسول نگر آ چیلم دی مجلس سے آؤ ویندے ہیں لیکن مجلس سے چاہ کے مجلس سے نہیں باندے اے گلیاں چ محلیں پھر دے رہندیں بیٹھ کنج گپاں لیندے رہندیں مجلس نصیب نہیں ہوندی اے زہیب سنداوے نال پیادا ہے جتنے تسی بیٹھے ہو آج تو بعد کوئی ایک بند پڑھن والا بھی ذاکر ہویا نا تسی مجلس قضا نہ کرے سو تہاڈا مقام پہ دسیندا حیران ہو کیا دن اماں ایک ایک عورت اندر کیوں آوے فرمایا سجاد بھاویں میں سفراں دی تھکی ہوئیاں بھاویں میں زندان دی گرمی تو تنگ آ گئیاں سجاد اے ہن میریاں حسین دیاں زدارن اے بے کو بھرادا پرسا دیون پیاں دیاں میں زینب دی مرضی ہے ایک ایک عورت اٹھ کے آپ استقبال کرا مرحبا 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 تانجے قیامت تک زمانے نو پتہ لانگ مجھے میرے بھراد رون والے دا کتنا مقام سبحان بس سار چو اتھی وین زیادہ پڑ گیا ایک وین کرے سا اے انجا ہاتھ بدے شام دی عورتاں ہاتھ بدے سین سن معاف کریں سن اس کتے آکھی جو باغی ہیں اسی تیرے تو بہت شرمندہ ہیں سن معاف کر بی بی آدھی میں تو نہ معاف کیتا میں کریم دی دھیاں شام دیاں عورتاں ہاتھ بند کیا دیں جے معاف کیتے ہی وقت تیری منت پہ کرے دیاں سن بھیرا دی مجلس تو سنا
علی احمد متاں کوئی آکھے جو میں بہوں وڈا ذاکرہ، سب تو پہلی ذاکرہ بہن ہے۔ یہ تو تواڈی میری نظر اچ بھئی نامور ذاکر اینو پڑھاؤ اینو نہ پڑھاؤ، پتہ نہیں بی بی دی نظر اچو منظور ہے بھی یا کوئی نہیں۔ یہ تو ساڑی تواڈی نظر اچ ہوندا ہے، اسی فیصلے کرندے ہیں بھئی اے وڈا ذاکر ہے نکا ذاکر، اللہ جنے بی بی نو کیڑا منظور، لیکن جڑی سب تو پہلی ذاکرہ وہ بہن ہے۔ جس شام بچ مجلس پڑھی بی بی یادی ہے جے مجلس تا آکھیانے وقت سنو 28 رجب ہر کوئی ستا پیا، میں دیاں بہناں نو نال لے کے چپ کر کے ٹر پئی۔ بی بی یادی ہے 2 محرم میں کربلا آئی، 6ویں نو میرے خیمے پٹی گئے، 7ویں نو میرا پانی بند ہو گیا، 7 تسی 8 تسی 9 تسی بی بی یادی 10ویں دی رات جداں آئی ہے نہ کوئی ماں ستی ہے۔ تھک کے میں بہن کراں، اے بی بی مجلس بھی پڑھ دی شام دے شہر وچ، بی بی آدھی ہے نہ کوئی بہن ستی۔ 10ویں دی صبح آئی، میرے اکبر اذان شروع کی تھی، اکبر دی ماں ہر خیمے چوان کے آدھی ہے قرآن بند کرو، میرا اکبر چھیکڑی اذان ودا دے۔ بی بی آدھی اکبر اذان مکائی، نمازی آگے مسلیاں تے، ادو نمازیاں نماز شروع کی تھی، ادو عمر سعد پہلا تیر ماریا، تیر دا لگنا نمازیاں دے بدن زخمی، مسلح خون نہ رنگین ہو گئے۔ شام دیاں عورتاں ان دے بعد میرے حسین اکبر نو ٹوریا، جڑے کڑیل جوان بیٹھے ہو، بی بی آدھی شام دیاں عورتاں ہکر ماں نے انہا ظالمہ میرے اکبر نو دھوکھے نال ماریا۔ اے آدن سین کیویں ماریا؟ فرمایا جدہ میرا اکبر میدان اتنی سونی جنگ ودا لڑدا، 3 ظالم سامنے آ کے آدن اکبر تو جنگ ودا لڑدیں، او ویکھ ماں دے خیمہ نو آگ لگ گیا۔ شام دیاں عورتاں اکبر مڑ کے ڈٹھا انہا دھوکھے نال میرے اکبر نو زین تو لایا۔ بی بی آدھی شام دیاں عورتاں اکبر نو روندے کھڑے ہیں، حسین قاسم کو ٹوریا، قاسم دے ٹکڑے نو روندیاں بیٹھیاں، حسین اونو محمد نو ٹوریا، بات حسین عباس کو ٹوریا۔ اگوں رسول نگرہ لیو، بی بی ہکیو جا لفظ آکھیا، تھوڑا بھائی آواز کھولی، ایو جا لفظ وین پہ کرے دا، اگوں ہک بنت علی ایو جا لفظ آکھیا، شام دیاں عورتاں دیواراں نال ٹکرا ماریاں، رو کے آدھی کیا دسا میں ویدی پئیاں، میرا بیرا بھج دے گھوڑے تو لے پیا۔ 70 قدم تے قرآن چاہ کے آدھی رہیاں، نہ مارو ادھے چھڑا ونالا کوئی، کوشش کری چیلم دی مجلس سے اگلے سال ہوا روسی جڑا جیندہ ہو سی۔ بی بی آدھی ہے شام دی عورتاں جدہ میڈا بھیرا گھوڑے تو لتھا ہوں دے بعد ایک شام آئی جے کو شام غریبات، ساری رات میں پارا دین دی رہیاں، چھوٹے چھوٹے بال ایک بینو آدھیاں، راج راج سمو غازی آگی ہے، مرحبا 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 مرحبا۔ بی بی آدھی ہے شام دیاں عورتاں 11 محرم دا ڈین چڑھیا، ہتھاں کڑیاں پا کے میں کوفے آلے پاس ٹر پئی، جدہ کوفے چاہیاں پہلا خطبہ میں پڑھیا، دوجا سجاد پڑھیا، تریجا میری بے اولاد بہن پڑھیا۔ بی بی آدھی شام دیاں عورتاں کوفے تو نکلیاں، سفر کریں دی سدھا توڑے شہر شام آئیاں، ہون میڈیاں قیدہ چھٹ گئیاں، میں اپنے وطن تے ولی ویندیاں، آخری دفعیوں کو جا دیاں، جدہ پہلے آئیاں راشا توڑیاں جولیاں مسرو، ہو سکتا ہے راشتی وجہ نال کہیں دی کوئی حسرت رہ گئی ہوئے، بی بی آدھی ہون جولیاں بھرو پتھر مارو نہ میڈا غازی ہے۔ مرحبا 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 نہیں ہوندے اس توڑے مسائب، نہ میڈا اکبر ہکا سجا دے او بیمارے، ہون میڈیاں قیدہ چھٹ گئیاں، کوشش کریں دا 2 وینٹ تو ان سنا لیں، میں سپیکر ساتھ نہیں پہ دے دا، ٹھیک کر جتنے آزادار روندے بیٹھے ہو۔ بی بی آدھی ہے شام دیاں عورتاں میں وطن تے ولی ویندیاں، آخری دفعیوں کو جا دیاں، کہیں دی کوئی حسرت رہ گئی ہوئے پوری کرو میڈے مان مک گئے۔ رسول نگرہ لیو جدہ بی بی فکر آکھیں، سنگل آواز سنگل جتھے گئے، بی بی جدہ فکر آکھیں شام دیا عورتاں دے سارے شرم نالو جھوک گئے، کیڑا بندہ ہے جڑا چیلم والے دن بھی امیر بن کے سندا پیا، کئی عورتاں دیواراں نال ٹکرا ماریاں، بی بی آدھی میں جان دیاں ظالم توڑے نال دھوکھا کیتا ہے، میں تو ان معاف کیتا، شام دی عورتاں ہاتھ بن کے آدھی سین جے سن معاف کیتا ہے، اسا تیڑی منت پائی کریں دیاں، ساڑے ذمہ کوئی شام دا کام لائیو آجا، جدہ شام دے کام دا نام آیا میری سین مٹی تا جھان پئیے، آدھی میڈا ہکو کم میں غریب آلے قبرستان، میری سکینہ دی قبر،
او جدا گرمی ہووے میری دھی دی قبر تے لگیا ونجائے آکھا سکینہ سجن ٹور مرحبا مرحبا ماتمیاں نو ماتم سونا لگ دے جدا شام ہوئے میری دھی دی قبر تے لگیاں ونجے آکھا جاگ سجن ٹورے ویندے دی جتنے دن بابا جی جتنے دن شام رہی بھیرا دی ذاکری کریں دی رہی شام دیاں عورتاں تو مکان جھلیں دی رہی شام تو نکلی صدا غریباں دے قبرستان جتنے مجلس سے بہنا دے بھرا بیٹھے ہو میرا توڑے تے سوال ہے اے جملہ میں توڑے کان پڑھدا پیاں اگر کوئی بھرا بہن دے گھر ویندے بہنا واسطے توفے لے ویندے بہنہ دے گھر ویندے ہو توفے لے ویندے ہو کیوں لے کے ویندے ہو بہن راضی ہو ویسی میرے حق کے دعا کرے سی اور جوانوں جدہ سال بعد سجاد بہن دی قبر تے آیا سوال کرو توفے کیڑے آدھے دو دران دیاں جوڑیاں چاہ کے بہن دی قبر تے رکھیاں سکینہ دی قبر ہلن لگ پئیے قبر چو ہولے ہولے آواز پیا دیئے کیوں دور رکھ دے میری قبر اتے میں پاوڑ نہیں تو چائی وانج جے لبدائی چولا علی اصغر دا میری قبر دے وچا دفنائی وانج تریجی سطر بے شک چپ کر کے سنائے چوتھی سطر تے ماتم کر لوائے رو رو کیا دیئے میں کچھ نہ منگ دی شالا باکر جیوی یا منت ہم شیر تلائی وانج منت کیڑیے رو رو کیا دیئے متا شماری آوے میری قبر اتے تو آپ نشان مٹائی وانا جدہ بھینا کہ میری قبر دا نشان مٹا رسول نہ کرا لیو امام بھین دی قبر دا نشان مٹایا پاکرہ دے بابا قبر دا نشان کیوں مٹین دائے سجادی رات ودیے پاکرہ لے پاسے وے کیا دنی وجہ تو مٹین دا متا نیزے گھن کے او یا ونجلے شام دے کولا بدخارے او کم سنہائی الہی مجلس سے قبول فرما اللہ